اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو زیارت امام رضا علیہ السلام دا اجر اور ثواب دے بارے ہے۔ خدا شاہد امام موسیٰ کاظم علیہ السلام خود ارشاد فرمینن، ایک سائل تیرے میرے امام دی بارگاہ چ حاضر ہوئے، پوچھس مولا تورے بیٹے امام علی رضا علیہ السلام دی شہادت تو بعد اگر کوئی مرد مومن یا مومنہ ایدی زیارت کرنے سی اوندا اجر کیا ہے، اوندا ثواب کیا ہے؟ تو امام علیہ السلام نے ارشاد فرمایا، جیڑا میرے بیٹے میرے فرزند امام رضا علیہ السلام دی ذری دی زیارت کرے سی، اللہ رب العزت اندے نام اعمال دے وچ 70 حج مقبول دا ثواب درج فرمے سی۔ سائل حیران ہوئے، پریشان ہوئے، یہ کیا کس مولا 70 مقبول حج دا ثواب؟ امام علیہ السلام نے فرمایا، اے بندہ خدا، جیڑا کوئی اس حجت خدا اپنے امام اپنے آقا اور مولا دی زیارت کرے سی، قبر مبارک دی اور مولا دا زائر بنوے سی، اللہ اس دے نام اعمال دے وچ 70,000 مقبول حج دا ثواب درج فرمے سی۔ سائل دی حیرانی پریشانی کی اضافہ ہوئے، امام علیہ السلام نے دیکھ کے فرمایا، اے بندہ مومن، یاد رکھیں جڑے لوگ حج کرن ویندن انہاں سارے دا حج قبول نہیں ہوندا، لیکن جڑا میرے بچڑے دی معرفت رکھ کریں، میرے بچڑے کو امام من کریں، اپنا آقا سمجھ کریں، زیارت کرن ویسی، اللہ اندی اس زیارت کو قبول فرمے سی اور 70,000 مقبول حج دا ثواب اندے نام اعمال مولا فرمینے درج فرمے سی۔ فقط یہ کچھ نہیں، اگر میرے بچڑے دی قبر مبارک دی زیارت کرن تو بعد اگر اندی ہمسایہ گیری دے وچ اس نے رہائش چ رکھی، سم گیا ہی کر رات، تو این سمجھے اس نے عرش عظیم تے ون کریں اللہ دے انوار الہی دا مشاہدہ کیتا ہے۔ بس دیکھ کے کہ مولا ان دا مقصد ہے، سائل مولا تو دیکھ کے فرمینے ان دا مقصد ہے کہ اس نے نور الہی جی زیارت کی تھی۔ مولا فرمایا ہاں تو بالکل بجائے ارشاد فرما رہی ہیں۔ مولا نے ان دے ذہن ان دے عقل اور شعور دے مطابق انہاں کو ارشاد فرمایا، اور مولا فرمایا یاد رکھیں جلے قیامت دنیوں سی ہر کوئی اپنی قبروں تو بہر آسی، معاشر دا میدان سجا ہویا ہو سی، نفس و نفسی دی پکار ہو سی، پچھلے زمانے دے 4 لوگ اور اس زمانے دے 4 لوگ اللہ دے عظیم عرش تے موجود ہو سن۔ بس دیکھ کے فرمایا مولا پچھلے زمانے دے کون ہستیاں موجود ہو سن؟ فرمایا عرش عظیم دے سائے تلے، اور عرش عظیم دے 4 ہستیاں جنہیں تشریف فرماؤ سن پچھلے زمانے دیا، حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام۔ دیکھ کے فرمایا اس زمانے دی 4 ہستیاں موجود ہو سن۔ فرمایا کون؟ فرمایا جناب رسول خدا سید الرسل صلی اللہ علیہ وآلہ وسلم اور جناب امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام، اور ارشاد فرمایا امام حسن علیہ السلام اور امام حسین علیہ السلام تشریف فرماؤ سن، اور اساں تیرے آئمہ یوں جگہ تے تشریف فرماؤ سن۔ فرمائنے ان عظیم ہستیاں دے ارد گرد او لوگ قیامت دے روز عرش عظیم تے موجود ہو سن، جنہ لوگاں نے اسا آئمہ اطہار علیہم السلام دی ذریعہ اقدس قبور مبارک دی زیارت کیتی ہوئی ہو سی۔ فرمائنے یاد رکھیں ہر معصوم دی زیارت کرن والے کو اللہ بڑے انعام و اکرام دے رہا ہو سی، لیکن معاشر دے سب سے زیادہ خوش نصیب اور سب تو زیادہ آجر دا مستحق او بندہ خدا ہو سی جائیں میرے بچڑے امام علی رضا علیہ السلام دی زواری کیتی ہوئی ہو سی۔ فرمائنے معاشر دلی سب تو زیادہ امیر، سب تو زیادہ اجر و ثواب دا مستحق او ہو سی جیڑا ظاہر تیرا میرا 8ویں امام دا ہو سی۔
تو مومنین مسلمین ساکو چاہیے کہ ایسا زندگی دے وچ کئی بار اپنی دنیا دے وچ صرف مشغول نہ رہوں، اپنی آخرت دے بارے سوچوں۔ میری دعا ہے کہ اللہ رب العزت تو آکوں اور میں بندہ حقیر کو معاشر دے دیں جلے معشور فرماوے تا اللہ مولا امام علی رضا علیہ السلام دے ظاہرین جو سا کو شمار فرماوے، اور میں بندہ حقیر کو اور میری اولاد کو ہمیشہ دعائیں جی یاد فرمے سو اس مدرسۃ الامام مہدی علیہ السلام دی ترقی خوشحالی اللہ رب العزت اس ادارے دے طلاب کو اور علماء کو دن دگنی رات چگنی ترقی نصیب فرماوے اور علم دے نال انہاں دے قلوب کو مزین فرماوے، اور جتنے مومنین مومنات مسلمین مسلمات اس ادارے دی در میں سخنے قدمے حصہ ملا رہی ہیں مدد کر رہی ہیں، اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے، اور اللہ دنیا اور آخرت دے وچ انہاں دی عزت دے وچ اضافہ فرماوے۔ والحمدللہ رب العالمین۔